شکوپورے آلیا کائنات دا پہلا مظلوم اول علی جدے قتل دا پہلا وین فرشتے نہیں ہویا عرشتے ہویا چوتھے آسمان تے جبریل تاج ملکوتی لہا کے پیادہ یلا انا امیر المؤمنین قد قتلا او فرشتے آؤ تسبیحاں چھوڑو میرے گل لگو میرا استاد مارا گیا آؤ عبادت چھوڑو میریاں مرشد زادیاں یتیمو آفرین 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 بھائی تسی تیار بیٹھی ہو میں بھی انتظار نہ کراؤں جبریل لوین کائنات دے ذرے ذرے نال ٹکرایا شان حسین آلے ہر کہیں جبریل لوین سنے ہیں جی میں پردے سچ دیاں سنے ہیں کہیں نہیں سنے ہیں پردے چ بیٹھی کوئی میری ماں بہن دی جملہ سمجھے گی ہر خاندان چ فرد ایسا ہوندے جدے تے پورا خاندان مان کر دے ڈیپینڈ کر دے پھرا ڈھیر سارے آنکو فی علی دیاں نال پتہ نہیں کتنا مان یالیا نو غازی بھراتے جبریل لوین بلند ہوئے علی دیاں دیوال کھل گئے ساریاں شہزادیاں ہکو وین کر دیاں عباس جلدیا بابا مارا گیا ہے آفرین آفرین بھائی آفرین بھائی آفرین بھائی میں صدقے ہوں یہ تیری محبت ہے میری ذاکری نہیں بھائی یہ تیرے تے کرم علی دی دھیدہ اتھے علی دیاں دیوال کھل گئے اتھے حسن نماز مکمل کرائی علی دے پتران جبریل لوین اپنی اپنی مسجدی سنے سارے علی دے پتر مسلیاں تو انہیں دوڑے نے نہ لین پیرنچ کوئی نہیں جنہ گھران تے غازی دا علامی جڑے نویکلے میرے مالک دے ماتمی بیٹھے ہو شیخ پورا لیا سارے علی دے پتر اپنی مسجد جو جامعہ مسجد آل ہکو غازی ہے جدہ منہ جامعہ مسجد آل نہیں اپنی مسجد جو عباس سدھا گھر آلے پاسے بھجن عباس دی پاگل تھی ہو یہ غازی دا چہرہ سرخے دوران خون تیزے اللہ دے جلال نو جلال آیا ہویا ہے عباس جلال نال اپنے بیڑے داخل ہوئے اگے دروازے دے اندر علی دیاں دیوال کھلے ہوئے آج پہلا موقع ہے زینب کھلوتی ہے غازی بھاج کے لنگے آئے غازی دا لنگنائی زینب سجے جھنیے کلثوم کھپے آدھی پاک ہو گئے بابا مارا گیا ہے جدن بھی گزر دائی عباس میرا سلام کر دائی آج میں کھلوتیاں میرا غازی رکیا آفرین بھائی آفرین بھائی آفرین میں صدقے بھائی میں صدقے میں صدقے میں صدقے کر لاؤ یار علی دیاں دی یتیمی تے کر لاؤ جیدہ جلدی چوندائی عباس میں نویدائی رکدائی میرا سلام کردائی یقیناً میں یتیم ہو گئیاں آج میں کھلوتیاں میرا غازی نہیں رکیا جی اے جملہ تسی انج سنے تے اگلا جملہ تسی کی میں برداشت کرنے جڑے ماتمی جمعی ماوندیاں جھولیاں جو حسین دے ماتم واسطے ہو جلال نال عباس گئے اجے سیری دا وقت آئی غازی اپنے حجرے گئے قبضے تلوار تے ہاتھ رکھے یا رکھ ہاتھ عباس دے مونڈیا تے رو آکھیا امال بنینے کہیں گھر ساڈا برباد کی تے ونج دیکھو کون جڑے ماتم عبادت سمجھ دیو عباس ویکھے پہلی واری اماں دے وال کھلے ہویان امت بنی دی چادر گل پئی ہوئی آئی پتر دے مونڈے تے ہاتھ رکھیا دی آئی توں تے آدھا ہاویں میں کر سنگدا پورے عرب دی سرخ زمینے او تیرے جیندیاں پیو کو آواز آندائے اوے زینب دیوال کھل گئے آفرین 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 میں صدقے ہوں بھائی میں صدقے ہوں بھائی علی دیاں راضی ہوں جے اما خیر ہوسی اسے جلال نال عباس تلوار لے کے واپس مڑے جڑے دار امیر دے زوار ہو حجر عباس دا غازی تلوار لے کے دوڑے ہے بے نیام کردہ ہے اسے جلال نال علی دا پتر بھجے اسے دروازے دے اندر کھلوتیاں نلی دیاں بیر پردہ نہیں جان دیندہ بہن پیو دی محبت نہیں دیندی عجیب کیفیت ہے
ادو غازی دوڑے پک ہو گیا علیہ نو اگے کوئی نہیں رکیا رکنا ہون بھی کوئی نہیں اتنے جلال نال عباس پہ بھجدائی جدل کولو گزرن لگے پہلی واری علیہ بھجدے بھرا دا ہاتھ پکڑے ہے ایو جائی گل کی تھی غازی دا متھا دیوار تے لگے میری سینہ دیئے تم پترے میں دھیاں تین جلدی بڑی ہے غازی گل میری غور نال سن لئی بابے نو دیر ہو گئی زینب باہر آوے ہاتھ بن کیا دے باہر نہ آوے میں بابے نو لے کے ہونے ماتم کریں یار ماتم کریں آفرین آفرین آوازاں دے باہر نہ آوے میں بابے تو پہلے مرویزا آوازاں دے تو نہ آوے بھرا مرن تو پہلے مرویزا اچھا پھر جتنا جلدی ہو سکتے ہی میرا بابا لے آ جلال نال غازی بھج پیا عباس دے آندیاں تئیں حسن امام نماز مکمل کرا لئی اپنا امامہ لہا کے پیو دے سر تے پٹی بن دیتی تاکہ سر کھل نہ جائے مختلف روایات نے چادر یا کمبل می سمیت تمار دے گھروں منگایا گیا چار پائی نہیں کچھ لکھ دیں اس سے مسلح دے سنٹری زخمی علی پتران چارے کونے پکڑ لے سجا کو نہ حسن امام کھبا کو نہ حسین بادشاہ نال علی محمد حنفیہ اگلاؤن نال عباس ترے یا چار قدم دار امیر علی پاسے تورین مسجد کوفہ جو کوئی لمبا سفر نہیں چوتھا یا پنجواں قدم آئی مولے متقیان دیا کھمبندنے وجہ اللہ چہرے تے خونے ریش تے خونے اکھم بندنے تے پوچھ دینے کون کون چاون آلے حسنہ دن بابا میں آن بھرا نے محمد حنفیہ نے عباس وی نے حسین وی نے حسین دا نام آئے تڑپ گیا دینے سارے چاہو حسین و اکھو ملنا چاہو جنہوں نے سمجھ آ گئی ہے تو اڈا ماتم ہو گئے شبیرہ دن کیوں بابا فرمے دن ادھار اتنا چمیلے جتنا لہا سنگیوے آج تو میرا جنازہ نہ چاہ انہ دے جنازے چاون آلے ہو سن تیرا ترے دن دھپا تے پیارانے تیرا نہ کوئی چاون آلے آفرین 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 چاہ کے لائے آئیں جڑے بیٹیاں آلے ہو کوئی بیٹی میرا جملہ قریب تو سمجھے گی دار امیر میرے امام دے گھر دا دروازہ اے سامنے نظر آ رہے ہیں کوئی لمبا سفر نہیں علی لیٹے نے چادر دے کونے پترہ پکڑے چاہ کے اکھاں باندھنے ترے یا چار قدم رہ گئے فرمے دینے حسن رکو بابا کے کرنے فرمے من لاؤ نہیں بابا زخمی پیو پتران دے ہوندیا نہیں ٹر دے فرمے دن تسی پترو کے میری دھیاں نے میں نے انج نہ لے جاؤ جی میں جنازے ہوندے اگر میں انج گیا میری زینب مر ویسے میں ٹر کے ونیا میری دھیاں نو سارا ہوئے ساڑا بابا تھی مرحبا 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 او دھیاں نال اتنا پیار کرنا لالی جیڑی کتاب دی میں روایت پڑھی علی اپنے گھر دے باہر اترین قدمہ نال ٹور کے پتران دے مونڈیاں تے ہاتھ اے سامنے خون کیفیت نہیں پڑی جائے گی کیفیت محسوس کیتی جاندی ہے یقیناً جتنے بیٹھو انوال و مجلسی تو اسی کیفیت محسوس کرو گے تو اڈی ہائے نکل جائے گی تیری ساری زندگی شرماندی رہی تیری ماں تے بہنہ دے اولے لے کے پیو نال گلہ کر دیا آج علی پہلا قدم اندر رکھے علی دی پہلی واری بابے دا چہرہ اکھ بھر کے بیکھے اللہ ہی چہرے تے خون آئے چادر ڈھل کے گل آ گئی پترہ نے سہارا دے کے پیو نو مسنت لٹایا میں نے قرآن دی قسم آج پہلی واری علیہ دیوال کھل گئے چادر لتھی ہوئی ہے بھرا پہ دن پرواہ کوئی نہیں پیو دے سینے تے متھرا کیا دی آئیو میرا کسے نو بجنا کھینا لا بابا آئیو میرا کائنات عادل تے امیر بابا بندیاں کیوں ماریا بابا میرے بخت کہیں لٹ لے میری عید کہیں مقا چھوڑی ایک وین کر دیئے بھرا سہارا دین دین اتے کلسوم آ جھنی ہے
پھر سہارا دیتا ہے اتے خدیجہ آئیے بیراواں تو سلیاں دیتیاں نے مک گئی میری مجلس مشیاں سنیاں میں ممبر دی قسمیں سیری دا وقت آئی علی دا گھر آئی قیامت دا منظر آئی علی آدن میں جتھے میریاں ساریاں دھیاں آئیاں نے میری رقیہ دھی نہیں آئی او جڑے غازی دی بہن حصے دی بہن دے زوار بیٹھے لاہور علی ملکہ نہیں آئی علی آدن میں اپنے ویڑے جتھے قیامت دا منظر ہے میرے گھر دا کون ہے رقیہ دیوال کھلے ہوئے کوشش کر دیئے میں باب الونیاں ابل فضل لباس ہاتھ بن کے پیادے رقیہ حالے نہیں حوصلہ کر حالے صبر کر کیوں غازی آدن اجے زہرا دیاں دھیاں پیاں مل دیاں او بطول دی اولاد اسی نوکرانی دی اولاد آفرین بھائی آفرین ہون ماحول بنا لیا او سیدہ دیاں نے او بطول دیاں دیاں نے او زہرا ماں مرحبا میں صدقے ہوں او زہرا دیاں دیاں نے اسی نوکرانی دی اولادا اجے ساڑی واری نہیں علی آدن میں ضرب دا درد بھول گئے سجا چاہ کیا دن آون دے میری زینب تو بعد پیاری دیئے بابے بلائے عباس رستہ چھوڑے بابا بابا کر دی پیو دے گل لگ گئی اجے رج پیو تے دینین ملے دار امیر دے باہروں آواز آئیے مولا مبارک ہوئے قاتل پکڑی گئے قاتل آگئے علی آدن حسن جی بابا بہنہ نو کو حجرے ٹر جان کی میں گئی ہوں حسن زخمی پیولو چھوڑ سسکیاں لیندیاں روندیاں لی دیاں بابے دا حکم من کے حجرے ٹر گئیاں کنات لگ گیا علی دے ویڑے فرمائے پردہ کراؤ میرا قاتل میرے سامنے آوے میں دنیا نوں دساں میں کیڑا بڑا عادل امام خدا اسم ابن ملجم تے لعنت کرے اس ملعون مرادی دی زبان باہر نکلی ہوئی ادھے حق پیچھے بدے ہوئے موت دے خوف تو پیا کم دے علی دے سامنے آئے مولا متقیان اس دا منحوس چہرہ وے کیا دنو ابن ملجم کیا میں تیرا چنگا امام نائی کیوں پردیش اچ میریاں دھیاں دے وال کھلائے نہیں کیوں میریاں دھیاں دا بخت اجاڑے آئی کتا بے غیرت مشکل نال بول کیا دے جس میں بھیجے میں دسنا تلوار دینا لا کونے من لالچ دینا تیرا اصل قاتل کونے پیاس کھا گئی ہے تالو نالو میری زبان نہیں ہٹ دی جیڑی پچھنیاں میں دسنا میں پانی پیوا جیڑا جمعہ معاشیہ دی جولی چو مجلسہ سندہ جوان آیا ہونو دی آئے نہ نکلی شادہ جگر زخمی ہو جائے گا پانی پیوا جدن پانی دا نام آیا ترے واری علی حجرے سجے کھبے وے کیا دن کتھے گیا میرا کربلا دا غریب حسین بابا میں حاضرہ فرمایا جا بہن نواک میرا شربت دے وے میرا مہمان آگ حسین بہنہ نواک دینے شربت دے ہو بابے دا مہمان آگیا بہن شربت دیتے شبیر جا کیا دن جاؤ میرے قاتلوں پیواؤ ممبر دی قسمیں شبیر پنجویں قدم تے گئے نے اللہ دا عرش حلن لگ پیا جبریل لتاج لہ گئے ملائکہ دے بہن بلنگوئن قریب آئی حسین شربت پہ بہنے پتہ نہیں علی نو کے خیال ہے اشارہ کر کے دن حسین نہ پیوا واپسا بابا کون پیواوے جڑا ہاتھ پڑیاں ماتم واسطے کون پیواوے علی وے کیا دن حسین تو نہ پیوا عباس تو پیوا غازی دا نام آئے عباس جام چاہے لے آؤ تابوت میرے امام دا ادو عباس پانی پیوائے ادو جبریل عرشہ دوین کر کے پیادہ وچ کوفہ دے ہائیو مک گئی زینب دی پہ کی آسے شکو پورے آلیا کائنات دا پہلا مظلوم اول علی جدے قتل دا پہلا وین فرشتے نہیں ہویا عرشتے ہویا چوتھے آسمان تھی جبریل تاج ملکوتی لہا کے پیادہ یلا انا امیر المؤمنین قد قتلا او فرشتے آؤ تسبیحاں چھوڑو میرے گل لگو میرا استاد مارا گیا آؤ عبادت چھوڑو میریاں مرشد زادیاں یتیمو آفرین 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 بھائی تسی تیار بیٹھے ہو میں بھی انتظار نہ کراؤں
جبریل لوین کائنات دے ذرے ذرے نال ٹکرایا شان حسین آلے ہر کہیں جبریل لوین سنے جی میں پردے سچ دیاں سنے کہیں نہیں سنے پردے چ بیٹھی کوئی میری ماں بہن دی جملہ سمجھے گی ہر خاندان چ فرد ایسا ہوندے جدے تے پورا خاندان مان کر دے ڈیپینڈ کر دے پھرا ڈھیر سارے آنکو فی علی دیاں نال پتہ نہیں کتنا مان یالیا نو غازی بھراتے جبریل لوین بلند ہوئے علی دیاں دیوال کھل گئے ساریاں شہزادیاں ہکو وین کر دیاں عباس جلدی آ بابا مارا گیا ہے آفرین آفرین بھائی آفرین بھائی آفرین بھائی میں صدقے ہوں یہ تیری محبت ہے میری ذاتری نہیں بھئی یہ تیرے تے کرم علی دی دھیدہ اتھے علی دیاں دیوال کھل گئے اتھے حسن نماز مکمل کرائی علی دے پتران جبریل لوین اپنی اپنی مسجد ہی سنے سارے علی دے پتر مسلیاں تو انہیں دوڑے نے نہ لین پیرنچ کوئی نہیں جنہ گھران تے غازی دا علامی جڑے نویکلے میرے مالک دے ماتمی بیٹھے ہو شیخ پورا لیا سارے علی دے پتر اپنی مسجد جو جامعہ مسجد آل ہکو غازی ہے جدہ مو جامعہ مسجد آل نہیں اپنی مسجد جو عباس سدھا گھر آلے پاسے بھجن عباس دی پاگل تھی ہو یہ غازی دا چہرہ سرخے دوران خون تیزے اللہ دے جلال نو جلال آیا ہویا ہے عباس جلال نال اپنے بیڑے داخل ہوئے اگے دروازے دے اندر علی دیاں دیوال کھلے ہوئے آج پہلا موقع ہے زینب کھلوتی ہے غازی بھاج کے لنگے آئے غازی دا لنگنائی زینب سجے جھنیے کلثوم کھپے آدھی پاک ہو گئے بابا مارا گیا ہے جدن بھی گزر دائی عباس میرا سلام کر دائی آج میں کھلوتیاں میرا غازی رکیا آفرین بھائی آفرین بھائی آفرین میں صدقے بھائی میں صدقے کرلاؤ یار علی دیاں دی یتیمی تے کرلاؤ جیدہ جلدی چوندائی عباس میں نویدائی رکدائی میرا سلام کردائی یقیناً میں یتیم ہو گئیاں آج میں کھلوتیاں میرا غازی نہیں رکیا جی اے جملہ تسی انج سنے تے اگلا جملہ تسی کی میں برداشت کرنے جڑے ماتمی جمعی ماوندیاں جھولیاں جو حسین دے ماتم واسطے ہو جلال نال عباس گئے اجے سیری دا وقت آئی غازی اپنے حجرے گئے قبضے تلوار تے ہاتھ رکھے یا رکھ ہاتھ عباس دے مونڈے آتے تے رو آکھیا امال بنی نے کہیں گھر ساڈا برباد کی تے ونج دیکھو کون جڑے ماتم عبادت سمجھ دیو عباس ویکھے پہلی واری اماں دے وال کھلے ہویان امت بنی دی چادر گل پئی ہوئی آئی پتر دے مونڈے تے ہاتھ رکھیا دی آئی توں تے آدھا ہاویں میں کر سنگدا پورے عرب دی سرخ زمینے او تیرے جیندیاں پیو کو آواز آندائے اوے زینب دیوال کھل گئے آفرین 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 میں صدقے ہوں بھائی میں صدقے ہوں بھائی علی دیاں راضی ہون جے اما خیرو سی اسے جلال نال عباس تلوار لے کے واپس مڑے جڑے دار امیر دے زوارو حجر عباس دا غازی تلوار لے کے دوڑے ہے بے نیام کردہ ہے اسے جلال نال علی دا پتر بھجے اسے دروازے دے اندر کھلوتیاں نلی دیاں بیر پردہ نہیں جان دیندہ بہن پیو دی محبت نہیں دیندی عجیب کیفیت ہے ادو غازی دوڑے پکو گیا لیا نو اگے کوئی نہیں رکیا رکنا ہونوی سے کوئی نہیں اتنے جلال نال عباس پہ بھجدائی جدل کولو گزرن لگے پہلی واری آلیا بھجدے بھرا دا ہاتھ پکڑے ہے ایو جائی گل کی تھی غازی دا متھا دیوار تے لگے میری سینہ دیئے تم پترے میں دھیاں تین جلدی بڑی ہے غازی گل میری غور نال سن لئی بابے نو دیر ہو گئی زینب باہر آوے ہاتھ بن کیا دے باہر نہ آوے میں بابے نو لے کے ہونے ماتم کریں یار ماتم کریں آفرین آفرین آوازاں لے باہر لے آوے میں بابے تو پہلے مرویزا آوازاں لے تو نہ آوے بھرا
اچھا پھر جتنا جلدی ہو سکتے ہی میرا بابا لے آ جلال نال غازی بھج پیا عباس دے آندیاں تئیں حسن امام نماز مکمل کرا لئی اپنا امامہ لہا کے پیو دے سر تے پٹی بن دیتی تاکہ سر کھل نہ جائے مختلف روایات نے چادر یا کمبل می سمیت تمار دے گھروں منگایا گیا چار پائی نہیں کچھ لکھ دیں اس سے مسلح دے سنٹری زخمی علی پتران چارے کونے پکڑ لے سجا کو نہ حسن امام کھبا کو نہ حسین بادشاہ نال علی محمد حنفیہ اگلاؤن نال عباس ترے یا چار قدم دار امیر علی پاسے ٹورین مسجد کوفہ جو کوئی لمبا سفر نہیں چوتھا یا پنجواں قدم آئی مولے متقیان دیا کھمبندنے وجہ اللہ چہرے تے خونے ریش تے خونے اکھم بندنے تے پوچھ دینے کون کون چاون آلے حسنہ دن بابا میں آن بھرانے محمد حنفیہ نے عباس وی نے حسین وی نے حسین دا نام آئے تڑپ گیا دینے سارے چاہو حسین و اکھو ملنا چاہو جنہوں نے سمجھ آگئی ہے تو اڈا ماتم ہو گئے شبیرہ دن کیوں بابا فرمے دن ادھار اتنا چمین ہے جتنا لہا سنگیوے آج تم میرا جنازہ نہ چاہ انہ دے جنازے چاون آلے ہو سن تیرا ترے دن دھپا تے پیارانا ہے تیرا نہ کوئی چاون آلے آفرین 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 چاہ کے لائے آئین جڑے بیٹیاں آلے ہو کوئی بیٹی میرا جملہ قریب تو سمجھے گی دار امیر میرے امام دے گھر دا دروازہ اے سامنے نظر آ رہے ہیں کوئی لمبا سفر نہیں علی لیٹے نے چادر دے کونے پترہ پکڑے چاہ کے اکھاں باندھنے ترے یا چار قدم رہ گئے فرمے دینے حسن رکو بابا کے کرنے فرمے من لاؤ نہیں بابا زخمی پیو پتران دے ہوندیا نہیں ٹر دے فرمے دن تسی پترو کے میری دھیاں نے میں نے انج نہ لے جاؤ جی میں جنازے ہوندے اگر میں انج گیا میری زینب مر ویسے میں ٹر کے ونیا میری دھیاں نو سارا ہوئے ساڑا بابا تھی مرحبا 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 اور دھیاں نال اتنا پیار کرنا لالی جیری کتاب دی میں روایت پڑھی علی اپنے گھر دے باہر اترین قدمہ نال ٹور کے پتران دے مونڈیاں تے ہاتھ اس سامنے خون کیفیت نہیں پڑی جائے گی کیفیت محسوس کیتی جاندی ہے یقیناً جتنے بیٹھو انوال و مجلس تو اسی کیفیت محسوس کرو گے تو اڈی ہائے نکل جائے گی جیڑی ساری زندگی شرماندی رہی جیڑی ماں تے بہناں دے اولے لے کے پیو نال گلہ کر دیا آج علی پہلا قدم اندر رکھے علی دی پہلی باری بابے دا چہرہ اکھ بھر کے بیکھے اللہ ہی چہرے تے خون آئے چادر ڈھل کے گل آ گئی پترہ نے سہارا دے کے پیو نو مسنت لٹایا میں نے قرآن دی قسم آج پہلی باری آلیہ دیوال کھل گئے چادر لتھی ہوئی ہے بھرا پہ دن پرواہ کوئی نہیں پیو دے سینے دے متھرا کیا دی آئیو میرا کسے نو بجنا کھینا نا بابا آئیو میرا کائنات عادل تے امیر بابا بندیاں کیوں ماریا بابا میرے بخت کہیں لٹ لے میری عید کہیں مقا چھوڑی ایک وینڈ کر دیئے بھرا سہارا دن دن اتے کلسوم آج ہنیے بھرا سہارا دیتے اتے خدیجہ آئیے بہراواں تو سلیاں دیتیاں نے مک گئی میری مجلس مشیاں سنیاں میں ممبر دی قسمیں سیری دا وقت آئی علی دا گھر آئی قیامت دا منظر آئی علی آدن میں ڈٹھے میریاں ساریاں دھیاں آئیاں نے میری رقیہ دھی نہیں آئی او جڑے غازی دی بہن حصے دی بہن دے زوار بیٹھے لاہور علی ملکہ نہیں آئی علی آدن میں اپنے بیڑے ڈٹھے قیامت دا منظرے میرے گھر دا کون ہے رقیہ دیوال کھلے ہوئے کوشش کر دیئے میں باب الونیاں ابل فضل لباس ہاتھ بن کے پیادے رقیہ حالے نہیں حوصلہ کر حالے صبر کر کیوں غازی آدن اجے زہرہ دیاں دیاں پیاں مل دیاں او بطول دی اولاد اسی نو کرانی دی اولاد آفرین بھائی آفرین ہون ماحول بنا لیا او سیدہ دیاں نے او بطول دیاں نے او زہرہ ماں مرحبا میں صدقے ہوں
او زہرا دیاں دیاں نے اسی نوکرانی دی اولاد اجے ساڈی واری نہیں علی آدن میں ضرب دا درد بھول گئے سجاد چاہ کیا دن آمن دے میری زینب تو ود پیاری دیئے بابے بلائے عباس رستہ چھوڑے بابا بابا کر دی پیو دے گل لگ گئی اجے رج پیو تے دھی نین ملے دار امیر دے باہروں آواز آئیے مولا مبارک ہوئے قاتل پکڑی گئے قاتل آ گیا علی ادن حسن جی بابا بہنہ نو کو حجرے ٹر جان کی میں گئی ہوں حسن زخمی پیولو چھوڑ سسکیاں لیندیاں روندیاں علی دیاں بابے دا حکم من کے حجرے ٹر گئیاں کنات لگ گیا علی دے ویڑے فرمائے پردہ کراؤ میرا قاتل میرے سامنے آوے میں دنیا نوں دساں میں کیڑا بڑا عادل امام خدا اس ابن ملجم تے لعنت کرے اس ملعون مرادی دی زبان باہر نکلی ہوئی ادھے حق پیچھے بدے ہوئے موت دے خوف تو پیا کم دے علی دے سامنے آئے مولا متقیان اس دا منحوس چہرہ وے کہ دنو ابن ملجم کیا میں تیرا چنگا امام نائی کیوں پردیش اچ میریاں دھیاں دے وال کھلائے نہیں کیوں میریاں دھیاں دا بخت اجاڑے آئی کتا بے غیرت مشکل نال بول کیا دے جس میں بھیجے میں دسنا تلوار دینا لا کونے من لالچ دینا تیرا اصل قاتل کونے پیاس کھا گئی ہے تالو نالو میری زبان نہیں ہٹ دی جیڑی پوچھنیاں میں دسنا میں پانی پیوا جیڑا جمعہ معاشیہ دی جولی چو مجلسہ سندہ جوان آیا ہونو دی آئے نہ نکلی شادہ جگر زخمی ہو جائے گا پانی پیوا جدن پانی دا نام آیا ترے واری علی حجرے سجے کھبے وے کیا دن کتھے گیا میرا کربلا دا غریب حسین بابا میں حاضرہ فرمایا جا بہن نواک میرا شربت دے وے میرا مہمان آت حسین بہنہ نواک دینے شربت دے ہو بابے دا مہمان آگیا بہن شربت دیتے شبیر چاہ کیا دن جاؤ میرے قاتلوں پیواؤ ممبر دی قسمی شبیر پنجویں قدم تے گئے نے اللہ دا عرش حلن لگ پیا جبریل لتاج لہ گئے ملائکہ دے وین بلند ہوئن قریب آئی حسین شربت پہ وینے پتہ نہیں علی نو کے خیال ہے اشارہ کر کے دن حسین نہ پیوا واپسا بابا کون پیواوے جڑا ہاتھ پڑیاں ماتم واسطے کون پیواوے علی وے کیا دن حسین تو نہ پیوا عباس تو پیوا غازی دا نام آئے عباس جام چاہے لے آؤ تابوت میرے امام دا ادو عباس پانی پیوائے ادو جبریل عرشہ توین کر کے پیادہ وچ کوفہ دے ہائیو مک گئی ہے زینب دی پہ کی آسے مومنین اکرام ہلکا بنائیے اور ماتم داری کیجئے علی یا علی یا علی 8 بجے مرکزی محافظہ کرانے اور تمام عزاداران مظلوم کربلا ضرور